دی قسم تینوں سناوا آکھو واقعہ کہیں لکھے جڑا معین الدین اجمیری 90 لاکھ دا پیر ہے قبلہ 90 لاکھ دا پیر حضرت معین الدین اجمیری فرمیندے میں جو بیت اللہ دا طواف پیا کرینا لبیک دے نعرے ودا مرینا ایک جوان جڑا کعبے دا غلاف پکڑی کھڑے تے دے لبیک اللہم لبیک مگر کعبے وچ آواز دے ہاتھ ونوینا لیک میرے بوہے تے ول نہ آویں تیں کنوں میں خدا رس گیا معین الدین پاک فرمائے میں 1 سال گیا تے یا گل 2 سال گیا میں 3 سال گیا حتیٰ کہ 17 سال جو گیا آنکھوں وہ جوان روندا کھڑا ہے اندروں آواز آندی ہاتھ ول میرا دروازہ چھوڑ دے صادری صاحب قبلہ 90 لاکھ دا پیر لکھدا ہے جو میں او دے کنے جا کے پوچھیا یار کیڑا جرم کیتا ای جو خدا دے دروازے تے معافی نہ ملدی رو کے آدے یار او سونے منہ والا رب دی سو والا میں اپنی بڈھڑی ماں نو رسائی ودائی معین الدین دے نیراگن فرماؤ ظالمہ جا پہلے اپنی ماں نو ملا پیچھے خدا ملا جب تک تیری ماں تینو معاف نہیں کرے گی خدا تینو معاف نہیں کرے گا میرے پیارے رو رو کے آگے سونیا نہ خدا منی دے نہ ماں منی دیے جب میرے حال پوچھے نہیں میرے نال تر پے میری ماں میرے نال منا دے قبلہ جائے ملے معین الدین پاک نال 90 لاکھ دا پیر ہے اون جوان کنڈی کھٹکائیے اندرو آواز یہ کون دے اماں میں تیرا فلانا پتر ہے کھڑا ماں دی فریاد نکل گئی ہے آج ظالماں والتے مارنے آیا ول تے مینوں ستاون بھی آیا اجا زخم ساوے کھڑے او ایمان والے آنکھوں معین الدین دے نیر آ گئے فرمایا ظالماں اے جھکیاں جرم کیتے جو ماں 7 سال ہو گئی اجر درد نہیں بھولی آدھے اماں مہربانی کر تیرے دروازے تے میں سید مہمان راجا نے سید دا نام سن دیے مئی بوہے تی آئیے سرکار کی لنگایو آفر میں نے مئی اے دے نال نراضی آرازی آجے سونیا داڑھی رنجا بڑی نرازا فرما معاف کر دے آجے سیدہ جو مناوے منے سا پری کو معاف کوئی نہ کرے سا اے بڑا نہ لے کے بڑا مجرے میں فرما 10 کیڑا جرم کیتا ہے آجے قبلہ اے شرابی اے بیمانے ماہ رمضان دے جناب والا مہینے دے اندر شراب دی بوتل لے کے آیا میں کو آکھے میں پتر حیا کر دی دے شراب نہ پی محمد رسول شاہ میں کو آدھے اماں روٹی پکا دے میں کہ ظالماں تے نبی دے روزے دا حیا نہیں کیتا میں تے زہرا دی چادر دی لج رکھی بیٹھی آؤ سونے آؤ اے میرے کول آئے آدھے اماں روٹی پکاونی پوسے میں کہ پترا نبی رسوے سی میں نہیں پکیں دی روٹی آنکھ لگا اماں حال سن لے میں کہ بالکل چاہ کے بلدے تنور دے اندر بل سٹ دیتا جناب والا ایڈو میں کو پکڑے میرے بالا میں ہاتھ پاتے آدھے اماں روٹی پکے وی یا جند دینی میں کہ پترا جند دیون سوکھا نبی رساون اوکھا میرے سونے آؤ محبوبہ اے ظالم مینو گھلیندہ گیا جناب والا بلدے تنور چ جا کے سٹیا اے دیکھو جا زخم ہوئے ساوے میرے وال بھی جل گیا معین الدین دے نیر آ گئے فرمانے ظالماں بڑا جرم کیتا ہن تو جان تے خدا جانی جس ویلے سید ٹرن گئے او بڈڑی ماں رو کے اج سیدہ میرے بوہے تو خالی نہ جا
سیدہ تینو کیویں خالی ولاواں آ مینوں معاف کر دیا قبلہ کو مادا معاف لاواں آواز لا مکان تو اے معین الدین اکو آکھ دے ہن میرے در تے آوے بھاویں نہ آوے ایندے سارے حج قبول نے نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، نعرہ او ایمان والے ہر رب دا قرآن دے و بالوالدین احسانا اللہ دا قرآن فرمیندے والدین نال احسان کرائے او ایمان والے نازک دل دکھائے نہ کرو والدین کو نہ رنگاؤ اللہ دی قسم نمازا رول ویسن عبادت رول ویسن جے بڑھڑی ماں دا ٹھڈا سا نکل گیا میاں تو میں کون ہے رسول دا صحابی ہے جدڑا الکمائے جبلا سکرات لگی پئیے ایڈو جناب والا اٹھ دی ہو گل سا نہیں نکلدا کلمہ نہیں جاری تھیندا سرکار دے غلام ہے لاکا ہووے تہاڈا غلام نہ سر جناب والا سکرات چھڑے دیے نہ جلد نکل دیے نہ کلمہ جاری تھیندن آ فرمانے یار جاؤ پوچھو او دے جناب والا محلے چوں او دی ماں تے جیندی کوئی نہیں او دا والد تے زندہ کائے نہیں سرکار او دی والدہ زندہ ہے آپ فرمایا جاؤ اس مائی نو کہہ دو کہ تو آندی میرے دروازے تے یا میں چل کے آواں تیرے دروازے تے جس لئے اس بڑھڑی مائی نو سنیڑا ملیا سرکار دا مائی رو کے آدھیے یا رسول اللہ میں کون تھی نہیں آئے جو تو آپ کو دروازے تے سڑاواں میں خود چل کے آنی ہوں مائی سوٹی دے سہارے تے چل کے آئی سرکار نے فرمایا اماں یال کما تیرا کی لگدا سرکار میرا پتر ہے آپ فرمایا راضی ہیں یا ناراض ہیں سونیا میں ڈاڈھی ناراض ہاں سرکار فرمایا مائی انہوں معاف کر دے سونیا میں معاف نہیں کر دی انہیں اپنی گھر والی دے آکھر تے میرے کو ماریا ہے میں اس دے ڈاڈھی ناراض ہاں سرکار نے فرمایا تے وقت لکڑی کٹھیاں کرو لکڑی نو بھا لگ گئی ہے سرکار فرمایا جاؤ اس نو چاؤ ٹنگو ٹولی کر کے اس بلدی آگے جلا دو جس ویلے چاہ کے آئے نا تے بھا دے نیڑے گئے نا تے ماں ڈٹھا ہے دوست ماں ڈاڈھی کریم ہے ابا ڈاڈھا کریم ہے قبلہ اس مئی دی جس ویلے نگاہ پئیے جو میرے پتر نو بھا دے اندر جلے قبلہ جس ویلے میرے بھا دے گل ماں دی مامتا نو جوش آیا ہے قبلہ تڑپ کے زمین تو اٹھیے آجے یا رسول اللہ ایک پیا کروینا ہے فرمایا بی بی جیتے ماں نراز ہے ہوں تے خدا نراز ہے جیتے خدا نراز ہے ہوں تے مصطفیٰ نراز ہے ہوں دا انجام ہی ہوئے قبلہ میں تڑپ کے اٹھیے آجے یا رسول اللہ میرے جگر دے ٹکڑے نو میرے اکھی دے سامنے پیا جلے لائے یا رسول اللہ مہربانی کر ماہیا اللہ واسطے میں بھی معاف کر دیا سونیا تو بھی معاف کر دے میرے اکھی دے سامنے نہ جلا آنکھوں ماں دا لاونا آواز پہ آندی ہے آئے جناب والا آواز ہے جو الکما پردہ پہ لا الہ الا اللہ محمد الرسول اللہ